بسم اللہ الرحمن الرحیم وما نرسل بالآیات الا تخویفا صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ بعد از حمد و صلاۃ خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید دی سورہ بنی اسرائیل دے اندروں چند کلمات مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، جنہ دے اندر اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا وَمَا نُرْسِلُ بِالْآيَاتِ إِلَّا تَخْوِيفًا کہ ਅਸੀਂ ਲੋਕਾਂ ਨੂੰ عذاب ਤੋਂ ਡਰਾਣੇ ਵਾਸਤੇ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਭੇਜਨੇ ਆ۔ قرآن و حدیث دی نصوص دا خلاصہ ہے کہ جس وقت بندے دنیا دیاں رنگینیاں دے اندر مگن اور مست ہو کے اللہ تبارک و تعالی دیاں نافرمانیاں کردے نے اور دین تو دور ہو کے ہلاکت دی طرف ودھدے نے، اگے ہوندے نے، اللہ تبارک و تعالی اپنیاں کچھ نشانیاں دکھاندا ہے، کدی زلزلے دی صورت وچ نعوذ باللہ من ذالک، تے کدی طوفان اور آندھیاں دی صورت وچ، کدی سیلاب آندا ہے، کدی خشک سالی ہو جاندی ہے، کدی جانی نقصان ہوندے نے، کدی معاشی مشکلات پیش آندیاں نے۔ انہاں ساریاں نشانیاں دے اندر حکمت ہے کہ انسان اللہ تبارک و تعالی دی قدرت دے نظارے دیکھ کے اپنے دل وچ اللہ تبارک و تعالی دا خوف پیدا کرے اور اس دے حکم دے اپنے آپ نو تابع کر کے اخروی ہلاکت اور نقصان تو اپنے آپ نو بچا لوے۔ آزمائشاں اور مشکلات دے اندر انسان نو کوشش یہ کرنی چاہیے کہ اللہ تبارک و تعالی دی توفیق دے نال او دے دل وچ خوف خدا پہلے نالوں زیادہ ہو جاوے، تاکہ او نافرمانی تو بچ کے اپنے آپ نو نیکی دے اندر مصروف اور مشغول کر لوے۔ اللہ تبارک و تعالی نے ایک اور آیہ مبارکہ دے اندر ارشاد فرمایا وما ارسلنا فی قریۃ من نبی الا اخذنا اہلھا بالبعصاء والضراء لعلہم یضرعون کہ اسی جس بھی بستی وچ کوئی نبی بھیجنے آ اس بستی دے رہنے والےاں نو تنگی اور تکلیف دے اندر بھی مبتلا کر دینے آ تاکہ او لوگ گڑ گڑاون، ساڈے کولوں فریاد کرن، آہوزاری کر کے اپنی مشکلات دا ذکر کرن اور انہاں مشکلات تو اسباب ایسے پیدا کرن دی میری بارگاہ وچ دعا اور درخواست کرن جڑا انہاں نو انہاں مشکلات تو چھٹکارا دے دے۔ ساڈے کولے ہر معاملے وچ نبی کریم علیہ الصلاۃ والسلام دا اسوہ حسنہ موجود ہے۔ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے کسے معاملے وچ اس طرح نہیں کیتا کہ امت نو تشنگی رہ جائے کہ اس معاملے چ ساڈے کولے تے اپنے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا اسوہ حسنہ موجود نہ ہوئے، انج نہیں ہے، کیونکہ نبی کریم علیہ الصلاۃ والسلام ختم نبوت دا تاج اللہ تبارک و تعالی نے آپ دے سر انور تے رکھیا ہے، آپ ختم نبوت دا تاج پہن کے آئے نے،
قیامت تک یہی دین اسلام رہنا ہے جنہیں تمام ادیان باطلہ تے غالب رہنا ہے۔ یہ منن والوں واسطے ہر معاملے وچ رہنمائی موجود ہے۔ نبی کریم علیہ الصلاۃ والسلام دی سیرت دے اندر، آپ دی زندگی دے اندر ہر معاملے دا نمونہ عملی موجود ہے۔ حضرت سیدنا امام محمد بن اسماعیل البخاری رحمۃ اللہ تعالی علیہ، حضرت سیدنا امام مسلم بن حجاج القشیری رحمۃ اللہ تعالی علیہ، ان دونوں محدثین نے اپنی اپنی کتاب دے اندر اپنی اپنی سند دے نال حضرت ام المؤمنین سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کو روایت کیتا ہے۔ آپ ارشاد فرماندیاں نے کہ جس وقت بادل آمدے سن یا آندھی چلدی سی تے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے چہرہ اقدس دا رنگ خوف خدا دی وجہ تی بدل جاندا سی۔ بادل آمدے سن یا آندھی آمدی سی، سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے چہرہ انور دا رنگ خوف خدا دی وجہ تی بدل جاندا سی، اور آپ دے افعال مبارکہ تو اس خوف دے آثار اور نشانیاں ظاہر ہوندے سن۔ حضرت اما عائشہ فرماندیاں نے کہ میں عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لوگ تے جس وقت بدل ویکھدے نے تے بارش دی امید تے خوش ہو جاندے نے، جبکہ تہاڈی کیفیت کچھ ہور ہے کہ بندے بادل دیکھ کے خوش ہوندے نے، پر امید ہو جاندے نے، لیکن آپ دے چہرے دا رنگ تبدیل ہو جاندا وے، اس دی وجہ کی ہے؟ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا یا عائشہ، تو اے عائشہ، ما یؤمنی ان یکون فیہ عذاب عذب قوم بالریح وقد رعا قوم العذاب فقالوا ھذا عارض ممطرنا، او کما قال علیہ الصلاۃ والسلام، کہ اے عائشہ، میں اللہ تبارک و تعالیٰ کو ڈرنا وا کہ کدھر اس بادل دے اندر یا اس آندھی دے اندر عذاب نہ ہوئے، کدھر اس بادل یا اس آندھی دے اندر ہی عذاب نہ ہوئے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا قوم عاد تے آندھی دا ہی عذاب آیا سی، انہاں عذاب والا بادل دیکھ کے بے خوف ہو کہ کیا اس بادل تو تے بارش برسے گی، اس بادل تو بارش برسے گی، مگر ہویا انج سی کہ اسے آندھی اور بادل دے ذریعے انہاں نو ہلاک کر دیتا گیا سی۔ اسی واسطے نبی کریم علیہ الصلاۃ والسلام نے اپنی امت نو ہر معاملے وچ دعاواں سکھلائیاں نے۔ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا جس وقت بارش شروع ہوئے تو رب دی بارگاہ دعا کریا کرو، اللہم صیبا نافعا، یا اللہ اس بارش نو ساڈے واسطے صرف اور صرف فائدہ مند بناویں، کہ بعض بارشاں نقصان بھی دیندیاں نے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا عائشہ، میں اس واسطے بادل دیکھ کے آندھیاں دیکھ کے رب دے خوف دی وجہ تے اپنے چہرے دا رنگ تبدیل کر لینا کہ جس تو بعد میں رب دی بارگاہ وچ گڑ گڑا کے دعاواں کرنا وا، کیونکہ اسے بادل اور آندھیاں دے ذریعے قوم عاد نو ہلاک کیتا گیا سی۔ اور اس دے نال کہ اللہ تبارک و تعالی نے نشانیاں بھیجن دا مقصد اے بیان فرمایا ہے کہ لوگ ڈر کے رب دی یاد کرن۔ اللہ تبارک و تعالی نے قرآن کریم وچ ارشاد فرمایا ہے فلولا اذ جاءہم باسنا تضرعوا، جدن انہاں لوکاں تے ساڈا عذاب آیا تے انہاں گڑ گڑا کے دعا کیوں نہ کیتی؟ رب فرماندا ہے وَلَٰكِنْ قَسَتْ قُلُوبُهُمْ، لیکن انہاں دے دل سخت ہو گئے سی، نافرمانیاں کر کر کے دل اتنے سخت ہو گئے سی کہ انہوں نے میری یاد ہی بھول گئی سی۔ اور اگے اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا وَزَيَّنَ لَهُمُ الشَّيْطَانُ مَا كَانُوا يَعْمَلُونَ، تے شیطان نے انہاں دیاں نظراں وچ انہاں دے کیتے ہوئے کماں نو خوبصورت بنا کے پیش کیتا، مزین کر دیتا۔
فلما نسوا ما ذکروا به فتحنا علیہم ابواب کل شیء، پھر جدن انہوں نے جڑی نصیحت کیتی گئی سی اس نو بھول گئے، وہ نصیحت کی سی انبیاء دی تعلیمات نو نہ بھلا دیتا، آزمائشاں تو نہ سبق نہ سیکھیا، تے اللہ تبارک و تعالیٰ فرماندا ہے اساں انہاں تے ہر چیز دے دروازے کھول دیتے، انہاں نو صحت و سلامتی عطا کیتی، وسیع رزق عطا کیتا، عیش و عشرت سب کچھ دیتا، تاکہ وہ اس دے اندر اتنے مگن اور مست ہو جان کہ ایک دفعہ آخری کنارے کہندے نے انتہا نو چھو لین۔ اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا حتی اذا فارحوا بما اوتوا اخذناہم بغتۃ فاذا ہم مبلسون، حتیٰ کہ اساں انہاں نو جو نعمتاں دتیاں سن، صحت و سلامتی، وسیع رزق دیتا سی، عیش و عشرت سب کچھ دیتا سی، جس وقت انہاں چیزاں تے خوش ہو گئے جڑی انہاں نوں دتی گئی تے اساں اچانک انہاں دی گرفت کر لی، انہاں نوں پکڑ لیا، ہن نا امید ہو کے رہ گئے۔ اس واسطے اللہ تبارک و تعالیٰ جس وقت بندے نوں نعمتاں عطا کرے تے نعمتاں مل جان تو بعد شکر ادا کرنا چاہیے، رب دی یاد نو بھولنا نہیں چاہیے۔ اللہ تبارک و تعالیٰ نے ایمان والیاں نو مخاطب کر کے قرآن کریم وچ ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا لا تلھکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون، اے ایمان والیو تواڈے مال و دولت، تواڈیاں اولاداں تانوں اللہ دی یاد تو غافل نہ کر دین۔ ومن یفعل ذلک، جنہ بندیاں نو انہاں چیزاں نے اللہ دی یاد تو غافل کر دتا تے وہ غافل ہو گئے، فاولئک هم الخاسرون، یہ لوگ نقصان اٹھانے والے ہوں گے۔ اللہ تبارک و تعالی سانو اپنی بارگاہ دا خوف بھی عطا فرمائے اور خوف دے نال نال اپنی رحمت دی امید بھی عطا فرمائے، کیونکہ ایک مسلمان دا ایمان اس وقت معتبر ہے جس وقت او دے دل وچ خوف خدا بھی موجود ہوئے اور رب دی رحمت دی امید بھی موجود ہوئے، کیونکہ جنہاں لوکاں صرف اور صرف رب دی رحمت دی امید رکھی ہے وہ گناہاں وچ دلیر ہو گئے نے، وہ گناہاں وچ دلیر ہو گئے سن، اور جنہاں نے صرف رب دا خوف رکھیا ہے اس دی رحمت دی امید نہیں رکھی، نا امید ہو گئے نے، وہ بندے ایسے نہ شکرے ہوئے نے کہ نعوذ باللہ من ذالک مسلمان تک بھی نہیں رہے۔ اس واسطے علماء نے مسئلہ خزے کیتا اور نبی کریم علیہ السلام دے فرمانے علی شان دا مفہوم ہی یہی ہے کہ خوف اور رب دی رحمت دی امید دے درمیان دا نام ایمان ہے۔ بندے دے دل وچ امید کس وقت ہوئے اگر بتقاضۂ بشریت وہ کول کوئی گناہ ہو گیا تے ہن نہ امید نہ ہوئے، توبہ کر لے کہ رب دی رحمت دا دروازہ کھلے ہے، اور گناہ کرن تو پہلے ہی سوچ لوے کہ رب دا عذاب بھی آمنا میں اے وے خوف۔ جس وقت بندے دے دل وچ خوف بھی ہوئے، رب دی رحمت دی امید بھی ہوئے تو دا ایمان معتبر ہے۔ اللہ تبارک و تعالیٰ سانو دین اسلام دا فہم نصیب فرمائے، استقامت عطا فرمائے، خاتمہ بالخیر بھی فرمائے، وما توفیقی الا باللہ۔